کیوں کسی کو وفا کے بدلے وفا نہیں ملتی۔ کٹ، کٹ، کٹ۔ سرگانا صاحب، انج نہیں۔ ہن کی ہویا؟ انج نہیں، تہانوں اے نا پتہ لگے، پتہ لگے کہ تیرا دل ٹٹیا ہے۔ اچھا۔ توں اوندی یاد دے وچ اینا جناب نا گم ہو گیا ہے۔ ٹھیک ہے۔ تیری اندر والی فیلنگ ہے نا جیہڑی اندر والی، او باہر آوے، تاکہ ساڈی آڈینس نوں پتہ لگے کہ ایندا دل ٹٹیا ہے، اے کسے دی یاد وچ اے گا رہیا ہے۔ ٹھیک ہے شامیا، ٹھیک ہے۔ او دل کیویں ٹٹے گا مڑ میرا؟ او شامیا۔ ہاں جی۔ ہن ایندا دل کیویں ٹٹنا ہے، ویکھے نا۔ یار انج کرو، توں نا اپنی گرل فرینڈ the number دے۔ اچھا۔ او ایندی کرسی بےعزتی۔ ہاں جی۔ تے این گالیاں کڈھسی۔ ہاں جی۔ مڑ ایندی فیلنگ اندرلی باہر آوسی، این غصہ آوسی۔ جی۔ تے مڑ اے ایکٹنگ اے صحیح کرسی، کیوں اے ساڈا ہیرو ہے۔ یار بالکل، ایہہ ساڈا ہیرو ہے۔ توں اے نمبر دے اپنی گرل فرینڈ دا۔ بالکل، فیر میں نا اپنی گرل فرینڈ the number دینا وا۔ شاباش ہے۔ تے فیر او ایندی بےعزتی کرسی نا۔ ہاں، تے فیر ایندا دل ترٹ جاسی۔ فیر ایندی جیہڑی اندر والی فیلنگ ہے، او آپے ہی باہر جاگ جائے گی۔ کیونکہ ساڈا ہیرو ہی اے یار، ساڈی آڈینس اے نہیں ویہندی ہے۔ ہاں۔ فیر جناب اے پتہ لگسی گا۔ فیر میں نمبر این دینا۔ توں اے نمبر دے، ہاں۔ ٹھیک ہو گیا۔ سرگانا صاحب۔ جی، جی، شاما۔ او تسی انج کرو نا، اے میری گرل فرینڈ the number ہے۔ جی، جی۔ ٹھیک ہے، تسی ایندے نال فیر رابطہ کرو۔ ٹھیک ہے۔ اے تہاڈی بےعزتی کرسی گی، تہاڈا فیر جناب جیہڑا نا او دل ٹٹے گا، فیر تہاڈی جیہڑی اندر والے جذبات، تہاڈی فیلنگ۔ شامیا، بالکل توں صحیح آکھیا، میں نمبر دے نا، ایندے تے میں کال کردا ہاں، مینوں گالی شالی کڈھے گی، بےعزتی کرے گی، تے فیر میرا دل ٹٹے گا، فیر میں اچھی طرح ایکٹنگ کرساں۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے، میں نمبر لکھ لینا، نمبر لکھ لینا۔ کرو تے۔ ٹھیک ہے، ٹھیک ہو گیا شامیا۔ ہاں، ٹھیک ہے۔ ہیلو۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں حسنین سرگانا بولدا پیاں۔ جی، جی۔ کی حال ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ مینوں تہاڈے نال پیار ہو گیا ہے۔ شکر ہے، شکر ہے، اگے اسی تے چاہندے آہے تے شامے توں تے اسی بڑا ہائے۔ شامے توں ساڈی جند پٹیتی ہے۔ شکر ہے۔ سرگانا صاحب، سانوں تے شامے آ ذلیل کر چھڈیا، نہ ملدا نہ کجھ، تے اسی ایمان نال تہانوں بڑے ہی چاہندے ہاں۔ تسی ساڈے نال اک واری محبت کر کے تے ویکھو۔ شکر ہے جیہڑا شاما میرے مگروں لتھا ہے، میں تے آس کھا چھڈیا۔ اسی سرگانا صاحب تہانوں ہی چاہندے ہاں۔ کیوں کسی کو وفا کے بدلے وفا نہیں ملتی؟ No, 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 no.